بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج ہفتہ ہے، 27 تاریخ ہے تے انشاءاللہ منڈی آئے آں۔ تہانوں پتہ کہ اج جیہڑا نا رش، بہت ہی رش ہے۔ اج منڈی وچ بہت انتہا دا رش ہیگا۔ باقی ماشاءاللہ رونقاں وی لگیاں ہوئیاں نیں تے فیر بازار وی ویکھاں گے کہ بازار وچ کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا اتار چڑھاؤ ہو رہیا منڈی وچ۔ منڈی وچ پتہ کراں گے کہ کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا اتار چڑھاؤ ہو رہیا سبزیاں چ۔ تے لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تسی رش پہلے ویکھو کہ رش کنا ہے۔ رش اتنا رش، بے انتہا رش ہے کہ بندہ لنگھ نہیں سکدا کہ بندہ لنگھ جائے۔ باقی اگے انشاءاللہ پتہ کراں گے۔ اج بڑی رونق لگی، بڑی زبردست جیہڑا نا اج ماحول بنیا ہویا۔ اج تیزی ہے تھوڑی جیہی، ٹھیک ہے نا؟ ہاں، پتہ کراں گے بھئی سودیاں دی وی تیزی ہے کہ سودے ذرا نارمل ریٹ تے ہے۔ چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے، ٹھیک ہے نا؟ اس تے وی گیا کرو۔ ٹنڈے کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی۔ تے مرچاں؟ مرچاں the rate اج ٹٹیا ہے، ایندا وی اج ریٹ ٹٹیا ہویا ہے کل نالوں۔ اج ایندا، کل 12 سی، اج 800 ہے۔ کل 1200، اج 800۔ 250 روپے دھڑی۔ ہاں، جیہڑی مڈھاں والی ہے نا، مڈھاں والی 350 نوں دھڑی۔ جیہڑی عام پالک ہے نا، روٹین دے مطابق اوہ 250 نوں وکدی پئی۔ باقی ایہہ کوئی پتہ نہیں ہوندا گاہک دا یا مثال ریٹ ودھن دا، ایتھے کوئی پتہ نہیں ہے، کوئی لمٹ نہیں ہے۔ اک سیکنڈ دے بعد تسی ویکھو تے ریٹ ودھ جاندا۔ منہ پرتاؤ۔ اللہ، ٹماٹر کی ریٹ ہے؟ ہیں؟ 1100۔ ٹماٹراں the rate اج جیہڑا نا ودھیا ہویا، 1100 روپیہ ریٹ ہے دھڑی دا ٹماٹراں دا۔ کل 800، 900 ایہہ ہیگا سی۔ اج ریٹ جیہڑا نا ایہناں دا ودھیا ہویا ٹماٹراں the rate ہے 400۔ اچھا، بینگناں دا جیہڑا نا ریٹ تھلے آیا ہویا ہے 400 روپیہ۔ جس طریقے عربی ہے نا، عربی دے نال تقریباً ایہہ وی وکدے پئے نیں، کیونکہ سب توں سستی عربی ہے، اوہدے نال ہی آ گئے نیں ایہہ وی جیہڑا ہے نا بینگن وی۔ کیونکہ بینگنا، ہاں، گوبھی جیہڑی نا، گوبھی the rate اکو جیہا ٹکیا ہویا، اوہدے ریٹ تن ہی چلدے پئے نیں، 1000، 800، 900۔ بس ایتھے جیہڑا نا گوبھی the rate ایہو ہی چلدا پیا۔ گوبھی نہیں ریٹ تھلے آ رہی، کیونکہ اگے تہانوں پتہ مولیاں وی آ گئے نیں، اسے طریقے ہور وی جیہڑا نا آ گئے۔ ہیں؟ شلجم کی ریٹ ہے سر؟ نواں شلجم ہے نا، سواد دا۔ تے کی ریٹ ہے سر؟ 600 روپے دھڑی۔ تے ٹینڈا؟ ٹینڈا سر؟ ٹینڈا 800۔ ہاں، کل ایہہ گل ٹھیک ہے، کل 1200 روپے دھڑی سی ٹینڈا، اج 800۔ تے سر، اک چیز ہور وی دسو گا، اوہدا ریٹ ذرا۔ شملہ مرچ؟ شملہ 1000 روپے۔ شملہ کل the rate بہت زیادہ سی، لیکن اج شملہ، اوہ شملہ وی ریٹ گھٹیا ہویا، ٹھیک ہے نا؟ اسے طریقے ہور سودے نیں جنہاں دا پتہ کراں گے، کیونکہ تہاڈے جانی گوارا کی ریٹ ہے؟ 600۔ تیری ویڈیو نہ بنائی، توں جنانی ہے۔ لالا، بھنڈی 600، بھنڈی وی 600، گوارے دیاں پھلیاں وی 600۔ زیادہ لوک گوارے دی پھلیاں نہیں سمجھدے۔ گوارا بڑی اچھی چیز ہے کھان واسطے، بڑی زبردست چیز ہے گوارا۔ اوہ بندے نوں پیا۔ لالا، کی ریٹ ہے بھنڈی؟ 600، 600 روپے۔ ایتھے تاں 600 دا پتہ لگیا، اگے پتہ نہیں، بہتر خدا جاندا اگے کی، لیکن 600 روپیہ کہہ رہے۔ میں کہیا سر، کنے دا پانجا ہے؟ 30 روپے پانجا۔ کتھے 80 روپے، اج توں پہلے دو تن دن 80 روپے پانجا سی، ہن 30 روپے پانجا ہے۔ ٹھیک ہے نا؟ اگے جیہڑی عام مولی ہے نا، عام مولی اوہ 200-250 وکدی پئی ہے جیہڑی ستھری، لیکن جیہڑی ستھری مولی ہے نا، اوہ نہ پتہ۔ بابا، کنے دا کٹھا ہے؟ بابا جی، کنے دا کٹھا ہے؟ اچھا، 250 دا، 300 دا، 250 دا مولیاں دا کٹھا۔ ایہہ 6 کلو، 5 کلو، 6.5 کلو، ایتھے جیہڑا نا ایندا وزن چلا جاندا، ٹھیک ہے نا؟ اج تیز ہے۔ حاجی صاحب، سلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ ہے دوسرا؟ گھیا، گھیا 800 روپے دھڑی۔ کل 600 سی، اج 800 سی۔ ایندا تھوڑا جیہا ریٹ چڑھیا ہویا۔ ہاں، گھیا تاں گھیا ہی ہے نا، گھیا تاں 1000 وی وک رہیا کہ حاجی صاحب؟ 1000 وی وک رہیا۔ ٹھیک ہے، حاجی صاحب ہوری کہندے نیں 1000 وی وک رہیا، ٹھیک ہے نا، مت کہو بھئی۔ لالا، توں وی اوہی ریٹ، 800 ہی، 160 روپے کلو۔ انشاءاللہ کھیرے the rate پتہ کریے کہ کھیرے دا کی اس ٹائم جیہڑا نا اج the rate جیہڑا چلدا پیا، ٹھیک ہے نا؟ چھوٹے بھائی، کی ریٹ ہے کھیرا؟ 200 دے 5 کلو، یعنی کہ کھیرا جیہڑا نا 200 دے 5 کلو۔ ایہو ہی کھیرا اج توں پہلے 10 دن جیہڑا نا 700، 800 نوں دھڑی سی، لیکن اوہی کھیرا جیہڑا نا 200 نوں آ گیا اس ٹائم۔ ایہہ کوئی پتہ نہیں ہوندا ہے کہ منڈی دا کسے وقت وی اتار چڑھاؤ ہو سکدا ہے۔ ایہہ نہیں ہوندا کہ اکو ریٹ ہی رہوے، نہیں، ایہہ تاں منہ ایدھر پھیرو تے جیہڑا نا ریٹ ودھ جاندا۔ ٹھیک ہے نا؟ گاجر the rate وی پچھنا۔ لالا، گاجر کی ریٹ؟ 500 روپے دھڑی، گاجر 500 روپے دھڑی ہے۔ باقی ماشاءاللہ اس ٹائم پورا ماحول بنیا۔ لالا، نیمبو کی ریٹ ہے؟ 120 روپے کلو جیہڑا نا نیمبو ہے، ٹھیک ہے نا؟ ایہہ ہے چائنا دے نیمبو، ایہنوں فارمی وی کہندے، چائنا دے۔ باقی مٹراں the rate پچھیے، مٹر کی ریٹ ہے؟ کیونکہ اصل مٹر اج کل مہنگے۔ 2800۔ ہاں جی؟ 2800۔ باقی 2800 روپے۔ لو جی، مٹر 2800 روپے دھڑی ہے۔ جو بندہ ایتھوں لے جائے گا، وہ بندہ کی کرے گا؟ بیچے گا کس طریقے بیچے گا؟ 2800 روپے دھڑی، ایہہ 550 توں اتے پیر ہے، 550 توں اتے پیر ہے۔ اصل جیہڑا مٹر ہے نا، مٹر بہت مہنگا ہے، مٹر دی کوئی شک نہیں، مٹر جیہڑا نا زیادہ مہنگا ہے، تھوڑا جیہا جیہڑا نا باہر ہیگا، بسری توں باہر ہے، یعنی کہ اینی خرید فروخت نہیں بندہ کر سکدا۔ جنے 2800 دی مثال اک دھڑی جس بندے نے لینی نا، اوہنے پنج چیزاں لے لینیاں نیں 2800 دی۔ ایہہ مسئلہ ہے، اوہ صرف تھوڑا جیہا مہنگا ہیگا۔ اج ٹماٹر بہت مہنگا ہے، کیونکہ ٹماٹر 1100، 1200، 1100، 1200، ٹماٹر the rate جیہڑا نا، اوہ تہانوں پہلے ہی اسی پچھ کے دس دتا کہ ٹماٹر the rate جیہڑا نا تیز ہیگا۔ باقی نواں ادرک جیہڑا ہے، اوہ 350 دے رہے ہیں، جیہڑا دوسرا پرانا ادرک ہیگا، اوہ 450 روپیہ۔ تھوم جیہڑا، تھوم 350، 300، 350، بس ایہو ریٹ جیہڑا نا اس ٹائم چلدا پیا۔ چھوٹے بھائی، اروی کی ریٹ ہے؟ چھوٹے بھائی، اروی کی ریٹ ہے؟ 350 روپے اروی، 350 روپے۔ اگے کریلا جیہڑا چنگا کریلا، ستھرا کریلا ہے نا، اوہ تاں ہے 1200 نوں، 1000 نوں، 1100 نوں۔ لیکن ایہہ جیہڑی کریلی ہے نا، کریلی the rate 700، 800، 700، 800، ایہہ ریٹ کریلی دا ٹرا رہندا۔ لیکن جیہڑا کریلا ہے نا، کریلا صحیح جینوئن جیہڑا دیسی کریلا آندا، اوہ کریلا مہنگا، اوہ تقریباً 1000 روپے جیہڑا نا، اوہدا ریٹ ہیگا۔ کیونکہ نویں جیہڑے سودے نیں، میں کہیا سرکار کی حال ہے، کریلا کی ریٹ لایا تے لوبیا؟ اوہ وی 800 دی دھڑی، بھاویں ویچدا گھٹ پیا۔ کیا بات۔ ہاں، جیہڑا چنگا اج ہیگا ہے نا دھنیا، دھنیا تقریباً 250 وی ہے، 300 وی ہے، 200 وی ہے، 150 تک وی دھنیا، یعنی کہ اوہدا مختلف ریٹ چلدا پیا۔ اوہدا اک ریٹ نہیں چلدا پیا کہ اک ریٹ چلدا پیا ہووے، نہیں۔ جیویں بھنڈی the rate اج تھلے آیا ہویا، کل بھنڈی the rate اتے سی، بھنڈی دا تھوڑا جیہا تھلے آیا ہویا۔ میں کہیا کوئی صحیح ملن گے سودے تھوڑے جیہے؟ سودے سارے ہی مندے۔ تھلے آ گئے مندے، ٹھیک ہے نا؟ میتھی اچی ہے۔ میتھی تاں، میتھی 1300 نوں ہے۔ باقی ایہہ گل ہے کہ اج، ہاں، باقی جیہڑا اج جیہڑے نا تھلے آئے ہوئے نیں سودے، جنے وی سودے ہن۔ مندے ہو گئے، گھیا مندا ہو گیا۔ ہاں، گھیا فیر وی 800 تک جاندا پیا، گھیا 800 تک جاندا پیا۔ نہ، نہیں، 500-600۔ چنگا گھیا لو تے بتاؤں تاں 400، 500، 400، 500، ایہہ آ گیا نا۔ ایہہ لانی جے ویڈیو۔ انشاءاللہ، اللہ دا حکم۔ بس میتھی جیہڑا نا، میتھی اک تھوڑا جیہا تے ہے، کیونکہ میتھی جیہڑا نا میتھی اپنی نہیں، ادھر دی آ رہی پئی۔ اچھا، کتھوں دی آ رہی سارے؟ ایہہ آ رہی پئی ہے حیدروں دی۔ اچھا، اچھا، اچھا۔ حیدروں دی آ رہی پنڈی توں اگے، ادھر دوسرا مقامی نہیں چلی ہے۔ اچھا، اچھا، یعنی کہ مقامی نہیں چلی ہے۔ مقامی نہیں ہے۔ جے مقامی ہوئی تو بڑی صحیح ملے گی فیر۔ مندی ملے گی۔ ٹھیک ہے جی، اس ٹائم جیہڑا نا، کیونکہ جیہڑے اگر مقامی جدوں شروع ہوئے گی نا قصور دی، اس وقت ایہہ ویکھ لوے کہ 100 روپے دھڑی ہو جائے گی۔ 150 روپے دھڑی ہو جائے گی، اینا یعنی کہ فرق پے جائے۔ بس 15-20 تے۔ کی ریٹ ہے دوسری میتھی؟ 1300 روپے دھڑی۔ میتھی جیہڑا نا اس ٹائم 1300 روپے دھڑی۔ تے آہ مولی ذرا اجے نہیں نا، اوہ پائیدار نہیں نا اجے آ رہی، اجے جدوں آئے۔ باقی کوشش کری دی ہے کہ کوئی ایسا سودا نہ رہ جاوے۔ کوشش کر کے سارے سودیاں the rate ہوئے تے تہانوں پتہ لگدا رہے گا کہ کی ریٹ۔ بینگن 500۔ اج مینوں شک پیندا ایہہ سودے سارے تھلے آ گئے۔ ہاں، اوہی نا۔ اج سودے جیہڑا نا، کیونکہ نیٹ والی جیہڑی توری اوہ 600 ویچدے پئے نیں، 800 روپیہ گھیا ویچدے پئے نیں۔ اج میرے خیال نال جیہڑا سودے ہن نا، تقریباً سارے سودے جیہڑا 200-200، 250-250 روپیہ فرق پیا ہویا۔ بس صرف میتھی سر جی، جیہڑی میتھی ہے نا، صرف اوہ مہنگی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، ساگ کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی؟ ہاں جی، لیا 200۔ 40 روپے کلو لیا اے۔ ٹھیک اے، ٹھیک اے جی۔ ساگ جیہڑا نا، ساگ ایس ٹائم 50 روپے کلو پیندا پیا، ٹھیک اے۔ 200 نوں اوہناں لیا اے، 250 نوں یعنی کہ اوہ ویچدے پئے نیں۔ ظاہر اے اوہناں اڈا وی دینا اے، سارا کجھ اڈا اڈا دے کے تے فیر ای جا کوئی بچت آوے گی۔ باقی تقریباً جنے وی سودے ہین نا، گوبھی جیہڑا نا، گوبھی دا تہانوں میں اگے وی دسیا اے، اوہدے تقریباً ریٹ تن چلدے پئے نیں، 900، 1000، 800۔ لیکن جیہڑی اصلوں بھیڑی ہوئے گی، اوہ تہانوں ملے گی 600، 700، 600، 700۔ باقی پورا ماحول ویکھو، تہانوں پتہ لگے کہ واقعی اج گاہک اے، گاہک وی اے، سودے وی اے۔ جدوں سودے ہون گے تے فیر ای مزہ آندا اے۔ تے واقعی جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا گاہکی وی اے اور سودے وی ہین، سودے مندے وی ہین۔ تے انشاءاللہ نال نال تہانوں روزانہ دی بنیاد تے ریٹ دسی دا۔ اک دن دا نہیں کہ اک دن دا ہووے، انشاءاللہ روزانہ دی بنیاد تے بنا ناغہ کہ جس دن مہنگے ہوون تہانوں کہی دا کہ مہنگے ہین، جس دن سستے ہوون اس دن تہانوں کہی دا سستے ہین۔ جی ملتان توں۔ اچھا۔ 600 عوام دے لیے ویسے میاں صاحب نواز شریف صاحب the order ہے کہ سستا سودا، غریب سودا ویچو۔ مریم نواز صاحب دا، وزیر اعلیٰ پنجاب صاحب the order ہے کہ سستی عوام میں سودا سستا۔ عوام غریب ویسے تے سانوں دنیا دین نہیں کہندی تسی مہنگی ویچو، آج نہ لو۔ تے سانوں دنیا تنگ کردی، اسی عیش کرا رہے ہاں، نقصان کر رہے ہاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کیا بات ہے۔ عوام غریب واسطے 600 روپے دھڑی، لوکی 700، 800 پا رہے نیں باؤ جی۔ اسی عیش کرا رہے ہاں 600۔ عوام دی رہی پاسے 600۔ عوام دی رہی پاسے 600۔ 600 باؤ جی، 600۔ ایہہ ملنگاں دا ڈیرا باؤ جی، 600۔ میاں صاحب نے کہیا کہ اینے دی ویچنی۔ عوام رہی بس 600 نے کہیا سستی ویچ دیو، کوئی گل نہیں، خیر عوام۔ ایہہ نہیں لٹدے عوام نوں۔ ایہہ 600۔ عوام دی رہی بس 600۔ عوام دی رہی بس 600۔ عوام دی رہی بس۔ کمپنی دی مزدوری آ تے۔